چار شیر۔ سانجھ ساڈی کتھے کتھے ہے؟ بھا جی جس اور بھا جی لکی کدالی جی، دکھ تے پیڑاں سانجھیاں سبھے۔ یار ملازم سارے اک واری ایدھر، بھائی شبیر، ایہہ انج ای چلنا۔ دکھ تاں پیڑاں سانجھیاں سبھے، شمبو بھرولڑی صاحب، دکھ تاں پیڑاں سانجھیاں سبھے، پریت پیار وی سانجھا۔ ہاں ویرو، اروار وی سانجھا، تاں اوپار وی سانجھا۔ رانا تجمل صاحب، نویں نظم ہے، اس لئی ایدھر آ جاؤ ذرا۔ دکھ تے پیڑاں سانجھیاں سبھے، پریت پیار وی سانجھا۔ ہاں ویرو، اروار وی سانجھا، تاں اوپار وی سانجھا۔ سانجھیاں ساڈیاں کنک کپاہواں، سانجھے ساڈے کھیت۔ مڑکو مڑکی ساون وی سانجھا، سانجھا کھڑدا چیت۔ سانجھیاں ساڈیاں پریم کتھاواں، سانجھے ساڈے بھیت۔ سانجھا ساڈا ٹھمری دادرا، سانجھا ساڈا جیت۔ اگاں لاہندا دیپک سانجھا، میگھ ملہار وی سانجھا۔ ہاں ویرو، اروار وی سانجھا، تاں اوپار وی سانجھا۔ سانجھیاں ساڈیاں، سانجھی لوہڑی نال وساکھی، عیداں تے شبراتاں۔ سانجھی ساڈی ماں بولی ہے، سانجھیاں گلاں باتاں۔ سانجھی ساڈی سوچ سبھا تے انکھ توں واریے ذاتاں۔ دلہ بھٹی سانجھا، بھگت سنگھ سردار وی سانجھا۔ ہاں ویرو، اروار وی سانجھا، تاں اوپار وی سانجھا۔ سانجھ دی گل، سانجھا مالوا ماجھا دوآبا، سانجھی ساڈی بار۔ سانجھی احمد خان نے بھائیو ماری سی للکار۔ ہری سنگھ نلوا دی ساڈی سانجھی سی یلغار۔ سانجھی ساڈی ہر اک جت ہے، سانجھی ساڈی ہار۔ سانجھی ساڈی دھرتی تولیا، ساڈا بھار وی سانجھا۔ ہاں ویرو، اروار وی سانجھا، تاں اوپار وی سانجھا۔ ہاں جی، پنجابی لہر تے لائیو تسیں ایہہ میچ دیکھ سکدے ہو۔ جی ناصر ڈھلوں صاحب، لکی بھا جی، بہت زیادہ شکریہ۔ یار جیہڑی ٹیم پہلا میچ کھیڈ گئی ہے، اوہ باہر ہو جاؤ، ریکویسٹ ہے بھا جی تہاڈے اگے، تہاڈے اگے ریکویسٹ ہے۔ لو جی، ینگ کبڈی کلب کینیڈا ولوں بھا جی مٹھو آندے آ، مزمل بوٹے نوں 3 سال واسطے سائن کر لیا۔ تاڑیاں مارو ذرا بھا جی مٹھو واسطے۔ جناب، گل سانجھ دی کرن ڈئے سی۔ یار، ایہہ بندے جیہڑے فالتو ہے تاں باہر ہو جاؤ، بڑی مہربانی۔ بھا جی کہہ تا میں، بھا جی عباس نے چیک لکھ کے دینا، مینوں پتہ لگ گیا۔ پھلاں والے کتھے آ، ہاراں ہوراں والے؟ اظہر والا، آ جا۔ ویسے اکثر تیری پت پانیاں تے ڈیوٹی ہوندی، جیہو جیہے تیرے نین نقشے آ، پر اج تیری پھلاں تے ڈیوٹی لگی، آ جا میرا پت۔ سانجھ دی گل کرن ڈئے سی۔ سانجھے بھوگے دکھ تاں خوشیاں، سانجھے بھوگے دکھ اسیں تاں سانجھیاں خوشیاں منائیاں۔ سانجھے جھلیاں والے باغ چ سانجھیاں شہیدیاں پائیاں۔ سانجھے پھل وی چنਦੇ رہے آں، سانجھیاں لاشاں چائیاں۔ سانجھے دیس پنجاب دے اندر سانجھا سدا سجائیاں۔ ننکانہ وی سانجھا، داتا دا دربار وی سانجھا۔ ہاں ویرو، اروار وی سانجھا، تاں اوپار وی سانجھا۔ سانجھی ساڈی انکھ ہے ویرو، سارے جگ توں وڈی۔ سانجھی ساڈی انکھ ہے ویرو، سارے جگ توں وڈی۔ سانجھے بھنگڑے پائیے ماریے، سانجھی بھونہہ تے اڈی۔ سانجھی دھرتی دیس پتراں، سانجھ کدے نہیں چھڈی۔ سانجھے پارس جودھے گبھرو، سانجھی کھیڈ کبڈی۔ عباس بٹ we سانجھا تاں ہرجیت براڑ وی سانجھا۔ ہاں ویرو، اروار وی سانجھا، تاں اوپار وی سانجھا۔ ہرجیت براڑ لئی وی، عباس بٹ لئی وی تاڑی ہونی چاہیدی۔ تاڑیاں مارو۔ ساڈے سانجھے پنجاب دی سانجھ، اعجاز پارس دی اک نمانی جیہی کوشش تہاڈے ویراں واسطے۔ چوہدری ناصر نواز والا صاحب، جناب، ایہہ بڑی دیر نا 1000 روپیہ ہے۔ تاڑی وجی نہیں جداں تاڑی وجنی چاہیدی ہے۔ اک واری اپنے آپ لئی تاڑی مار دیو زور نال۔ میچ ودھیا لگدے آ۔ Thank you so much, thank you so much. ایداں دے ٹورنامنٹ، ایہہ توں وڈا وی ٹورنامنٹ آپاں اگلے سال کراواں گے سارے بھراواں دی سہائتا دے نال۔ ماہنور بھا جی آئے آ، پکا بھا جی آئے آ، مٹھو بھا جی ہونی سارا پروار لے کے آئے آ، سارے بھرا، شمبو بھا جی، جس، ہور وی جنے پروموٹر آ ساڈے کینیڈا دے وچ بیٹھے آ، ٹورانٹو، وینکوور، انگلینڈ توں، انڈیا توں، ساریاں the thank you کردے آں۔ دھنواد اوہناں دا، اوہناں نے ساڈا ساتھ دتا، اسیں ٹورنامنٹ ایتھے تک پہنچا سکے۔ Thank you so much. عوام بہت پیار کردی، سارے آئے آ۔ اک واری زوردار تاڑیاں اپنے ناں تے۔ Thank you so much جی، thank you جی۔ دیکھیا بھا جی لکی کرالی بہت ودھیا انداز نال تہانوں دس رہے سی کہ کبڈی دا پیار، کبڈی دی پریم کی ہے۔ کچی گل نہیں، گل ہے پکی۔ بھا جی، کچی گل تاں آپاں ویسے نہیں بلیا کری دی۔ کچی گل نہیں، گل ہے پکی، وگدی واہ کسے نہیں ڈکی۔ کچی گل نئیں، گل ہے پکی، وگدی واہ کسے نئیں ڈکی۔ سوہنا منڈا پنڈ کرالی، ناں وی لکی، ہے وی لکی۔ لکی جٹ کرالی لئی تاڑیاں مارو میرے بائی واسطے، میرا بائی پکا ریاڑ اور مہاویر گریوال صاحب۔ بھا جی، بہت زیادہ شکریہ تہاڈا، دھنواد۔ ویلکم وسیم ڈھلوں اور سجاد رندھاوا۔ پچھے منڈے دوویں لک کے بیٹھے آ، اینے گورے چٹے بندے لک کے نئیں بہہ سکدے۔ ویلکم کردے آں چودھری ناصر نواز والا صاحب، جناب چودھری محبوب عالم سندھو، the one and only Pakistan دا سب توں وڈا کبڈی ٹورنامنٹ کراؤنے والے چودھری محبوب عالم سندھو صاحب، سیکرٹری ویسٹ پنجاب پاکستان تحریک انصاف PP 67، اور جناب حاجی خورشید عالم سندھو، چیئرمین سہارا پراپرٹیز کینیڈا والے، اوہناں دے بائی، ساڈے پاکستان دا سب توں وڈا ٹورنامنٹ کراؤنے والے۔ اوہناں دے نال چودھری نذیر احمد گندرا صاحب، ڈائمنڈ کارپٹ آف کینیڈا۔ تمام سپورٹس جیہڑیاں ہے، اوہناں نوں پباں بھار ہو کے پروموٹ کردے گندرا برادران، ویلکم جی۔ جناب چودھری اشرف سدھو صاحب، ویلکم۔ اور جناب کامران مند صاحب، جناب عثمان غنی صاحب، ساڈے اوہ آفیسر آنیسٹی اور پروفیشنٹ، اس طرح اپنے پروفیشنل دے نال بہت زیادہ پیار۔ عثمان غنی صاحب، ڈائریکٹر جنرل LDA Lahore, جناب اسسٹنٹ کمشنر ننکانہ طیب طاہر صاحب، وقاص اکبر، سوہنا سنکھا نوجوان ساڈا منڈا، جناب اسسٹنٹ ڈائریکٹر پنجاب سپورٹس، اور اوہناں دے نال جناب ملک صفدر حسین صاحب، چودھری ظفر گجر صاحب، ظفر گجر صاحب جھنگ والے، جناب ساڈے سراج الحق صاحب، جناب ویلکم کردے آں جناب سارے متراں دا، بہت زیادہ شکریہ۔ جناب بھا جی سرور بٹ، جنرل سیکرٹری پنجاب کبڈی ایسوسی ایشن، اور شیخ نصیر یوسف ووہرا صاحب کتھے؟ اوہ کھڑے ہین جناب، صدر پنجاب کبڈی ایسوسی ایشن۔ جناب، ایہہ سارے متراں دا ڈھیر ستکار ہے، ڈھیر مان ہے ساڈے دے نال، بہت زیادہ شکریہ۔ بھا جی، پلیز میری بینتی آ، ہتھ جوڑ کے باہر آ جاؤ سارے، باقی جنے وی درشک آ باہر آ جاؤ۔ اک اک کوچ گراؤنڈ دے وچ ہونا چاہیدا، ریفری صاحبان توں بغیر کوئی وی گراؤنڈ چ نہ ہووے۔ پلیز باہر آ جاؤ بھا جی۔ سر جی، استاد، بھا جی باہر آ جاؤ۔ بھائی جان آ جاؤ باہر پلیز، آپاں میچ شروع کریے، آپاں نوں ہنیرا ہو جانا۔ بھا جی، پلیز باہر آ جاؤ۔ جنے وی وادھو اپنی پبلک کھڑی آ، پلیز عوام نوں پلیز میری ریکویسٹ آ، باہر آ جاؤ پلیز، آپاں میچ شروع کریے جی۔ اعجاز صاحب، thank you so مچ، بہت ودھیا بول بولدے او تسیں۔ Thank you very much بھا جی۔ کہندے دانشمند پچھان کریندے، عاماں سار نہ کائی۔ لکڑ ہارے لین بازاروں جو سستی مٹھائی۔ ضلعی چیئرمین ننکانہ ملک طاہر صاحب، ملک طاہر صاحب، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ ملک طاہر صاحب، ضلعی چیئرمین ننکانہ دے وچ سیاسی سماجی کماں دے وچ موہرے، ننکانے دی پگ، جناب ضلعی چیئرمین ننکانہ ملک طاہر صاحب اور چودھری رمضان گجر آف شہیدی کوٹ۔ ملک طاہر صاحب، ضلعی چیئرمین ننکانہ، چودھری رمضان گجر آف شہیدی کوٹ۔ جناب، اوہناں نال میں دیکھ رہیا پچھے اک منڈا آ رہیا سوہنا جیہا، رائے حبیب الرحمن بھٹی، بھٹی ایشیا جم، سرگودھا روڈ، فیصل آباد، صدر پاکستان باڈی بلڈنگ ایسوسی ایشن اور رسہ کشی دے وی صدر رائے حبیب الرحمن بھٹی صاحب۔ اوہناں نال چودھری شہباز رندھاوا، افی بھیا، ساگر والا اور میرا چھوٹا ویر شفاقت والا، انٹرنیشنل کبڈی کھڈاری، پنج چک کمال پور، شفاقت والا، اظہر والا اور بابا آصف والا جی، بہت زیادہ شکریہ تہاڈا۔ جناب، ایس ویلے رانا حماد اقبال خان صاحب وی آئے آ، نوجوان ڈویژنل سپورٹس آفیسر رانا حماد اقبال خان صاحب، رائے حبیب الرحمن بھٹی صاحب، welcome, welcome, welcome بھا جی۔ تسیں آ گئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ تسیں آ گئے، میلے سج گئے نیں۔ رائے حبیب الرحمن بھٹی صاحب، پاکستان دے وچ باڈی بلڈنگ the promotion لئی ایہہ بندہ ساریاں توں زیادہ پباں بھار ہو کے زور لاؤن والے اور ساڈے نوجوان sports officer, divisional sports officer Rana حماد اقبال خان فیصل آباد۔ اور ٹھیک ہے جی، وال رنگ لیندے، ہالے وی پورے چلبل پانڈے ای آ بھا جی، نو پرابلم۔ لو جی، بابا آصف والا جی، میچ شروع کروائیے۔ ہاں یار، جاپھی کھڑے کرو، دونے پاسے سیٹ کھڑے کرو ذرا بھا جی، بڑی مہربانی اے تہاڈی۔ دونے پاسے سیٹ کھڑے کرو۔ گبھرو پتر شیر پنجابی، ہوندے ای دھروں دلیر پنجابی، جان انکھ توں وارن لگیاں، لاؤندے نیں کد دیر پنجابی۔ تے وگدے دریا ٹھل لیندے نیں، جاندے نیں جد ویر پنجابی، دھرتی ماں دی سیوا کردے، پارس شام سویر پنجابی، گبھرو پتر شیر پنجابی۔ ویسے کہندے آ نا، جنگل بیلے ٹریکٹراں واہ دتے، وگ رانجھے دا چرے تاں چرے کتھے؟ جنگل بیلے ٹریکٹراں واہ دتے، وگ رانجھے دا چرے تاں چرے کتھے؟ پانی ڈک کے ڈیم بنا دتے، سوہنی چنانہہ وچ ترے تاں ترے کتھے؟ مارو تھل دی تھاں تے چری بیجی، سسی تھلاں چ سڑے تاں سڑے کتھے؟ تے جنڈ ون دی تھاں تے امب بیجے، مرزا جنڈ ہیٹھ مرے تاں مرے کتھے؟ پر لکی جٹ کرالی والے نے، شمبو بھرولی والے نے، جس بھا جی، جے پی ٹرانسمیشن والے، جناب ساڈا بائی پکا ریاڑ اور بائی ساڈا مہاویر گریوال، بھا جی مٹھو جٹ ٹورنٹو والے، ہاؤس آف ٹائر والے، لکی لکی جٹ کرالی اور بھاجی شمبو پرولے دا متراں نے دس دتا کہ لہندے پنجاب دے اس بھکھاں مارے، دکھاں مارے دور دے وچ، اس گئے گواچے دور دے وچ کبڈی کرائیے تاں متر انج چڑھ چڑھ کے آؤندے آ، سارے کم کار چھڈ کے پجدے آ۔ بھاجی لکی جناب، میرے لئی ڈھیر سارا انعام اور 200 کینیڈین ڈالر۔ بھاجی، پہلی واری 200 میں کینیڈین ڈالر اکٹھا ویکھیا جناب۔ بھاجی لکی جٹ کرالی والے، بھاجی شمبو بھرولے، جناب بھائی جیس، 200 کینیڈین ڈالر میرے واسطے ستکار۔ اس توں ہٹ کے جیہڑا انعام آ بھاجی، بہت زیادہ شکریہ۔ میچ شروع ہون لگا۔ لو جی، کہندے انکھی گبھرو چھیل چھبیلا، شمبو جٹ بھرولی۔ انکھی گبھرو چھیل چھبیلا، شمبو جٹ بھرولی۔ سجناں دے لئی شہد توں مٹھا، ویریاں دے لئی گولی۔ دیکھ میرا بائی شمبو بھرولی، ایس ویلے بائی آیا تاں میچ دیکھن سی، ایس ویلے اسیں میچ ریفری بنایا ہویا۔ پنڈ بھرولی، رچمنڈ کبڈی کلب ولوں 1997 توں 2001 تک دھوڑاں پٹیاں۔ بڑا وڈا ناں کبڈی دے میداناں دے وچ۔ اور میں تاں جیہڑا ستکار دتا۔ ٹھیک بھاجی۔ ہاں جی، اور ساڈے بائی راجا کھیلا، راجا کھیلا کینیڈا توں وسدے، اوہ کہندے، یار ساڈا شمبو اوہ بھرولی پنڈ دا، یار ساڈا شمبو اوہ بھرولی پنڈ دا، وعدیاں دا پکا جٹ پوری ہنڈ دا، کینیڈا دی کبڈی وچ ناں پورا چلدا، راجا کھیلا لکھ لکھ شعر رہندا گھلدا۔ یار ساڈا شمبو اوہ بھرولی پنڈ دا، یار ساڈا شمبو اوہ بھرولی پنڈ دا۔ لو جی، تیار بر تیار ایس ویلے۔ ہاں جی شمبو بھاجی، لو جی تاڑی مارو۔ پہلی ریڈ تے سعد اللہ جٹ، اگے شانا سیال، شانی بسرا، قمر بٹ اور اسرار گجر 90 والا۔ چار ببر شیر کھڑے ایس ویلے میدان دے وچ ہے۔ دیکھدے کیہڑا موہرے ہو کے ڈکنے دی کوشش کردا ایس ویلے سعد اللہ جٹ نوں، اور ٹکر ہو گئی شانے سیال دے نال۔ شانا سیال بغلاں بھرنے دی کوشش کردا ہے، سانھاں دے بھیڑ ہے اور پوائنٹ دیکھدے آں ایس ویلے بتیاں آ گئیاں نیڑے، پوائنٹ جٹ دا۔ تاڑی مارو جٹ واسطے ذرا۔ لو جی، پہلی ریڈ تے آ گیا مزمل بوٹا۔ مزمل بوٹے دیاں ریڈاں لوکی دیکھن اڈیاں چک کے، نالے اڈدے پنچھی دیکھن وچ ہوا دے رک کے۔ وانگ میزائل تے آؤندا مزمل تے وانگ طوفان تے جاندا۔ ایہدا راہ ہن کیہڑا ڈکو، کیہڑا ای پتر ماں دا۔ مزمل بوٹا، 73 گڈیاں، نعیم بٹ they نال ہوئی ٹکر۔ افضال صدیق بٹ the ویرا، شفیق بٹ، وقاص بٹ the ویرا مزمل بوٹا۔ ایس ویلے مرزے دی بکی، تاڑی مار دیو ذرا۔ تگڑا پوائنٹ جوڑ رہا ہے مزمل بوٹا۔ اور بھاجی مٹھو نے اعلان کیتا، ینگ کبڈی کلب ولوں 3 سال لئی سائن کر لیا کینیڈا دے وچ۔ بھاجی مٹھو، انج ای ہے؟ ہاں جی، 3 سال لئی ہو گیا سائن۔ اور منڈا ایس ویلے میدان دے وچ بولدا ہویا دھاوا، بنیامین ملک، ملک بنیامین 102 روپے، بڈھا چک، شانی بسرا، آئے ہائے دیکھ ذرا، فخرے گوجرا، چھوٹی عمر دا وڈا جاپھی، شانی بسرا، بغلاں بھرنے دی کوشش ہے، پوائنٹ ہو گیا بنیامین ملک دا، تگڑا پوائنٹ۔ طاہر گاما حاصل پوریا، ہسوں ہسوں کردا مکھڑا، پیار پریتاں ونڈدا ہویا بائی ساڈا آ گیا میدان دے وچ ایس ویلے۔ چل وی ببر شیر ریڈر رانا نعیم بابر 19 والا، گرو نانک سرکار مہاراج دی دھرتی دا ببر شیر، ڈسٹرکٹ ننکانے دے نال تعلق ہے، پرنس آف پاکستان بابر گجر دا شاگرد ہے رانا نعیم بابر۔ رانا نعیم بابر اور بلے گجر نال ہوئی ہے ٹکر۔ رانا نعیم بابر تے بلا گجر ہتھ ماریا اور کر لیا قابو، پائی ہوئی ہے قینچی۔ ایس ویلے ٹک ٹک چلدی گھڑی ہے اور بھاجی شمبو بھرولی ایس ویلے چیک کردے ہوئے، آپ وی سپر سٹار کھڈاری اپنے ویلے دے وچ دھوڑاں پٹ ریڈر رہیا ایہہ، حماد جنجوعہ تے غلام عباس بٹ ورگے ریڈراں تے دھوڑاں پٹدا رہیا۔ پوائنٹ پہلا بلے گجر دا، پنڈ ایہدا آٹھ چک ڈوگراں والی فیصل آباد دے وچ۔ لو جی، اتلی ریڈ تے دیکھدے کیہڑا منڈا آؤندا ہے۔ ایس ویلے عظیم چٹھا پنڈ مٹھیاں والا، شبیر سدھو والے دا شاگرد۔ چلو جی، جاوید گجر، جاوید گلوز والے، 1000 روپیہ بلے گجر دا، بلا گجر آ لو جی، 1000 روپیہ ساڈے جی۔ ایس ویلے عظیم چٹھا مٹھیاں والے والا بولدا ہے دھاوا میدان دے وچ۔ شانی بسرا، چڑھائی پوری آ بسرے دی، دیکھ ذرا۔ شانی بسرا، پنڈ بھیکھی، ڈسٹرکٹ ٹوبہ ٹیک سنگھ، اور پوائنٹ ہو گیا بھاجی ایس ویلے۔ پوائنٹ کیہدا ہویا جی؟ پوائنٹ ریڈر دا ہو گیا۔ پوائنٹ ہو گیا ساڈے اس سٹیج دی زینت بندے ہوئے جناب ضلعی چیئرمین ننکانہ ملک طاہر صاحب، چوہدری رمضان گجر شہیدی کوٹ۔ ویلکم کردے آں بھاجی تہانوں، جی آیاں نوں کہندے آں، دھن بھاگ۔ لو جی، ہیرا بٹ آ گیا، تاڑیاں مارو سارے اک واری رل کے۔ ہیرا ہیرا ہوئی ہے جہان اندر، ہیرا ہیرا ہوئی ہے جہان اندر۔ عباس عباس بٹ وی پنباں بھار ہویا، ہیرا ہیرا ہوئی ہے جہان اندر، عباس بٹ we پنباں بھار ہویا۔ جد کھلری لو اس ہیرے دی، جوہری دا رج ستکار ہویا۔ چھوٹی عمر چ وڈا ناں بنیا، ایہدا فین سارا سنسار ہویا۔ پارس لگے بھاگ انج نیتاں نوں، ہیرا ریڈراں دا سردار ہویا، ہیرا ریڈراں دا سردار ہویا۔ تاڑیاں مارو ہیرے واسطے۔ 1000 روپیہ لکی کرالی ولوں ہیرے بٹ the. اور بھاجی 40 لکھ روپیہ ایہہ سیزن دا لے کے آیا ہیرا بٹ۔ بھاجی مٹھو میری جانکاری چ وادھا کرے، تاڑیاں مارو ذرا۔ بھاجی مٹھو جٹ ولوں 1000 روپیہ ہیرے بٹ the. اور لکی کرالی ولوں وی ہیرے بٹ the 1000 روپیہ۔ مزمل بوٹے دیاں پنج ریڈاں تے 5000۔ پکا ریاڑ مہاویر گریوال اور بھاجی مٹھو ولوں۔ لو جی، ایس ویلے بولدا ہے دھاوا منڈا میدان دے وچ ہے۔ ایس ویلے فیصل وٹو آ گیا میدان دے وچ، وٹو۔ اچھا جی، فیصل وٹو، ایس ویلے فیصل وٹو اور چڑھت دیکھ منڈے دی۔ ایس ویلے ڈکنے دیاں کوششاں وٹو نوں کیتیاں، لت کیتی ہوئی آ قابو، پیندے پئے ہوئے ساناں دے بھیڑ ہے۔ اور چل وی ظفر اقبال چینی، ایس ویلے چینی نے کیتا ہویا قابو۔ ظفر اقبال اعواناں دا منڈا، لاڈ نال چینی چینی آکھیا جاندا ہے۔ اور دیکھدے بھائی شمبو بھرولی، پوائنٹ کہندے ریڈر دا۔ تاڑی مار دیو وٹو واسطے ذرا۔ وٹو ایس ویلے پورا دھوڑاں پٹدا ہویا میدان دے وچ۔ مزمل بوٹا۔